بابا صلی اللہ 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 تصویر محمد عربی دی تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار آکھندا بابا صلی اللہ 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 تصویر محمد عربی دی تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار آکھندا بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ محبوب دا میلہ ہے محبوب دا میلہ ہے محفل نو سجائی رکھنا محفل نو سجائی رکھنا محفل نو سجائی رکھنا او دے آنے دا میلہ ہے کہیے بابا صلی اللہ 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 او جدا جگ پروانہ جدا جگ پروانہ بابا زہرا دا بابا زہرا دا حسنین دا نانا بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ تصویر محمد عربی دی رب آپ بنا کے تقدار آکھندا بابا صلی اللہ بابا صلی اللہ بابا صلی اللہ نعرہ رسالت یا رسول اللہ